وما لهم به من علم إن يتبعون إلا الظن وإن الظن لا يغني من الحق شيئا آؤ کھان لوگوں ذرا سوچیے گل نوں عمر گئی گزر کیڑی او لبدے او بھل نوں وچ دربار کی وچ دربار کی دسو گے گل نوں اسی سوال دسو اسی سوال دسو او کیڑی کمائی چٹھی آسمانوں احمد او سرور نوں آئی کراں دعائیں میرے او پروردگار وے کراں دعائیں میرے پروردگار وے فضل تھی بیڑائے گناہگار داتار وے عمل نہیں کوئی نہ کوئی او علم دی سار وے ہووے مقبول عمل آس لگائی چٹھی آسمانوں احمد او سرور نوں آئی صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی اللہ پاک دی ذات پاک واسطے، درود و سلام آقا نامدار امام الانبیاء سید الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ دوستو بزرگو، اللہ الرحمن دی پاک کتاب مطہر معلیٰ دا 27واں سپارہ سورۃ انعام سورۃ النجم، اللہ پاک نے اپنی پیاری کتاب قرآن مجید کے اندر ارشاد فرمایا ہے کہ تواڈے علم کے اندر یہ بات نہیں ہے، اگر تسی اپنی خواہشات تے اعتبار کرو گے، اپنے ذہن تے اعتبار کرو گے، اپنے آپ نو خوش قسمت سمجھو گے، اللہ پاک فرماتے نے لا یغنی من الحق شیئا، تھوڑی خوش قسمتی تھوڑی دولت دے اندر نہیں ہے، تھوڑی خوش قسمتی تھوڑے مکان دے اندر نہیں ہے، تھوڑی خوش قسمتی تھوڑی اولاد دے اندر نہیں ہے، تھوڑی خوش قسمتی اللہ پاک فرماتے نے دنیا دے مال دے اندر نہیں ہے۔ خوش قسمتی میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اس عمل دے اندر خوش قسمتی ہے جڑا اللہ نو قبول ہو جائے، اس عمل دے اندر خوش قسمتی ہے، او بندہ خوش بخت ہے، او بندہ خوش قسمت ہے جدے عمل اللہ دے دربار دے اندر قبول ہو جان۔ اللہ پاک فرماتے نے تو دنیا تے اعتبار کر، دنیا تے یقین کر، دنیا دیا گلاں تے یقین کر۔ رب العالمین فرماتے نے تینوں لوگ آکھن کے بڑا خوش قسمت ہے، بڑا خوش بخت ہے، یہ نصیب چنگے نے، یہ قسمت چنگی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا مالدار وہ بندہ ہے، دولت مند وہ بندہ ہے جدے عمل قبول ہوندے نے، جدے عمل اللہ دے دربار دے اندر قبول ہو جاندے نے، وہ بندہ خوش قسمت ہے۔ تے خوش قسمت بندہ بندا ہے رب العالمین نے کئی جگہ تے آپاں جیندے بندیاں نو سمجھایا ہے کہ خوش قسمت انسان تاں بندا ہے جے او دا اعتبار صرف اللہ تے ہوئے، او دا یقین صرف اللہ تے ہوئے،
باقی دنیا دیاں گلاں، دنیا دیاں باتاں، دنیا دے سوال و جواب اللہ پاک فرماندے نے دنیا دیاں باتاں تے بغیر تصدیق دے یقین نہ کرے اور اللہ دی گل بغیر تصدیق دے مننے، وہ انسان خوش قسمت ہے۔ اور اللہ تعالیٰ ایسے بندیاں نو پسند کرتا ہے جڑے بندے اللہ دی بات بغیر تصدیق تو مان لیندے نے کہ میرے اللہ دی بات ہے، رب العالمین دی بات ہے، اس واسطے میں اے دے اگے کوئی گل نہیں کر سکتا۔ میرے محبوب پیغمبر نے فرمایا، حدیثاں بے شمار نے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں کہ خوش قسمت انسان جڑا ہے اس دنیا دے اندر وہ کیڑا ہے، خوش بخت انسان کیڑا ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام کو سوال کیتا گیا، پوچھا گیا، حضرت عیسیٰ علیہ السلام فرماتے نے خوش بخت انسان وہی ہے اتنا یقین اللہ تے ہوئے، اتنا یقین اللہ تے ہوئے۔ رب العالمین فرماتے نے کہ کوئی بندہ اس نو کسی پاسے نہ لا سکے، وہ دے ذہن دے اندر گل نہ بٹھا سکے کہ اللہ تو علاوہ بھی کوئی تنگی دے سکتا ہے، اللہ تو علاوہ بھی کوئی آسانی پیدا کر سکتا ہے، اللہ تو علاوہ بھی کوئی دکھ سہ سکتا ہے۔ اللہ پاک فرماتے نے کسی دے اندر اتنی طاقت ہی نہیں ہے، کسی دے اندر اتنی ہمت ہی نہیں ہے کہ وہ اپنی مرضی نال کوئی دنیا دے اندر کسی نو آرام پہنچا دے وے، سکھ پہنچا دے وے۔ تو اللہ دا قرآن، اللہ دے قرآن دے کولو پوچھئے، سوال کریے کہ انسان دے اندر اتنی طاقت ہے۔ وَإِن تُطِعْ، اللہ پاک فرماتے ہیں اکثر من فی الارض یضلوک عن سبیل اللہ ان یتبعون الا الظن وان هم الا یخرصون۔ اللہ پاک فرماتے ہیں کسے دے اندر اتنی طاقت نہیں ہے میری زمین تے کوئی حرکت کر سکے، اپنی مرضی کر سکے۔ اللہ پاک فرماتے ہیں یتبعون الا الظن، جویں دا تیرا میرے تے اعتبار ہوئے گا، جویں دا تیرا میرے تے یقین ہوئے گا، اوویں دی تینوں مدد ملے گی، اوویں دا تینوں آسرا ملے گا، اوویں دا تینوں سہارا ملے گا، اوویں دی تیرے تے رحمت ہوئے گی، جویں دا تیرا ایمان ہوئے گا، جویں دا تیرا ذہن ہوئے گا۔ رب العالمین فرماتے ہیں حضرت عیسیٰ کو سوال کیتا گیا ہے، حضرت عیسیٰ علیہ السلام فرماتے ہیں میں جدوں سویر دا کھانا کھانا وا، سویر دا کھانا میں وہ کھانا بچا کے نہیں رکھدا، شام دا انتظار کرنا ہے، شام دا کھانا بچا کے نہیں رکھدا۔ کیوں بھئی؟ رب العالمین فرماتے ہیں وَلَوْ بَسَطَ اللَّهُ الرِّزْقَ لِعِبَادِهِ لَبَغَوْا فِي الْأَرْضِ وَلَكِنْ يُنَزِّلُ بِقَدَرٍ مَا يَشَاءُ۔ اللہ تعالیٰ بندیاں دا رزق روز اتارتے نے، روز آسمان تو رزق اترتا ہے بندیاں دا۔ حضرت عیسیٰ فرماتے ہیں تساں پرندیاں نو نہیں ویکھیا، تساں جانوراں نو نہیں ویکھیا، انہاں دا یقین اللہ تے، اعتبار اللہ تے وے، کوئی فصلہ نہیں اگائیاں، کسے قسم دا سٹاک نہیں کیتا۔ اللہ پاک فرماتے ہیں یتبعون الا الظن، تیرا کام میں میرے تے اعتبار کرنا، میرا کام میں تیرے واسطے آسانیاں پیدا کرنا، میرا کام میں، تیرا کام نہیں ہے۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مسجد نو اپنا گھر بنا لو، ہر ویلے اے دے اندر آیا کروں، تے گھرانو آرام کرن واسطے جایا کروں۔ اللہ تے اینا
اتبار کریا کرو اینا اتبار کریا کرو میرے نبی نے فرمایا سلامتی نال تہاڈی زندگی گزر جائے گی تے دنیا تے دکھاں تو نجات پا جاؤ گے دنیا دیاں تنگیاں تو نجات پا جاؤ گے میرے محبوب پیغمبر نے فرمایا کثرت نال اللہ دا ذکر کریا کرو بہت زیادہ اللہ دا ذکر کریا کرو اگر ذکر نہیں کرو گے اللہ تواڈے دل سخت کر دے گا دنیا دیاں گلاں دی وجہ تو دنیا دیاں باتاں دی وجہ تو اللہ تواڈے دل سخت کر دے گا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حضرت عیسیٰ دے کولوں ایک عورت گزری ہے آکھ لگی حضرت عیسیٰ علیہ السلام نو تو بڑا خوش قسمت بندہ ہے بڑا خوش قسمت انسان ہے تے تیری ماں بھی بڑی خوش قسمت ہوئے گی بڑا خوش بخت بندہ ہے بڑا خوش نصیب انسان ہے حضرت عیسیٰ نو سوال کر دیئے حضرت عیسیٰ علیہ السلام فرماتے نے حدیث میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حضرت عیسیٰ جواب دیندے نے قرآن پڑھن والا خوش قسمت ہے او دیتے عمل کرن والا خوش قسمت انسان ہے اس عورت نو حضرت عیسیٰ نے جواب دیتا ہے قرآن پڑھن والا خوش بخت انسان ہے قرآن پڑھن والا خوش قسمت انسان ہے میرے محبوب پیغمبر نے فرمایا اعتبار کرو رب تے اعتبار کرو اپنی ذات واسطے عمل نہ کرو اپنی ذات واسطے عمل نہ کرو اپنی دنیا واسطے عمل نہ کرو اپنے آپ نو چنگا سداؤن واسطے عمل نہ کرو اپنے آپ نو بہتر سداؤن واسطے عمل نہ کرو نبی علیہ السلام نے فرمایا عمل کرو تے صرف اللہ نو بخون واسطے اگر اللہ نو بخون واسطے عمل کرو گے اللہ پاک فرماتے نہیں ہیں پھر اگلیاں ذمہ داریاں میریاں نے اگلیاں ذمہ داریاں میریاں نے اگلیاں گلاں میریاں نے اگلیاں باتاں میریاں نے بندہ بڑا پریشان ہوندا ہے میں اپنے بچیاں واسطے کچھ نہیں کیتا اس دنیا دے اندر میں اپنی اولاد واسطے کچھ نہیں کیتا اس دنیا دے اندر رب العالمین فرماتے نے تو صرف میرے تے اعتبار کر میرے تے یقین کر تیری اولاد واسطے میں آگ کر دیاں گا تیری اولاد واسطے میں آپ کر دیں گا رب العالمین نے قرآن دے اندر ایک مثال بیان کیتی ہے اللہ پاک فرماتے ہیں وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا اللہ پاک فرماتے نے اسی تو انو دسیے ایک انسان دی گل ہے وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا رب العالمین فرماتے نے او باپ تے دنیا تو ٹر گیا دنیا تو چلا گیا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا بڑا نیک بندہ رب کہہ رہا ہے بڑا نیک بندہ رب کہہ رہا ہے بڑا نیک بندہ حضرات نیک بندہ انہوں آکھیا جاندہ ہے جڑا عمل کرے تے رب نو وکھاؤن واسطے عمل کرے تے رب نو وکھاؤن واسطے رب دی مرضی دے عمل کرے اللہ پاک فرماتے نے وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا بڑا نیک بندہ فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا کنزہما رحمتا من ربک اللہ پاک فرماتے نے وہ دے بچیاں دی حفاظت اونا دے مال دی حفاظت اسی آپ کرتے رہے ہیں
ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਅਸੀਂ ਆਪ ਕਰਦੇ ਰਹੇ ਹਾਂ, ਮਾਲ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਅਸੀਂ ਆਪ ਕਰਦੇ ਰਹੇ ਹਾਂ। ਰਹਿਮਤਾਂ ਮਿਰ ਰੱਬਿਕ, ਇਹ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਸੀ ਉਹਨਾਂ ਤੇ, ਇਹ ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਸੀ ਉਹਨਾਂ ਤੇ। ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਫਰਮਾਤੇ ਨੇ ਉਹਨੂੰ ਮੇਰੇ ਤੇ ਯਕੀਨ ਹੀ ਬੜਾ, ਮੇਰੇ ਤੇ ਇਤਬਾਰ ਹੀ ਬੜਾ ਉਸ ਇਨਸਾਨ ਨੂੰ ਹੈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦਾ है, ਉਹਦੇ ज़हन ਦੇ ਅੰਦਰ है कि मेरा मालिक मेरे ते रहम ज़रूर करेगा, मेहरबानी ज़रूर करेगा। मेरे महबूब पैगम्बर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अपने आप नू हर हालत दे अंदर फ़कीर समझिया करो, अपने आप नू हर हालत दे अंदर फकीर समझिया करो। किसे नू फकीर करन दी कोशिश ना करो, किसे नू माड़ा करन दी कोशिश ना करो, किसे दा रिज़्क़ बंद करन दी कोशिश ना करो। मेरे नबी ने फरमाया अपने आप नू फकीर समझिया करो कि असी अल्लाह दे फकीर हां, असी मालिक दे फकीर हां, असी रब दे फकीर हां। मेरे महबूब पैगंबर ने फरमाया खुशबख्त इंसान हो है, खुशबख्त इंसान हो बंदा है। हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने खुश नसीब इंसान हो है जेड़ा बंदा अपने साथियां वास्ते, हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम अपने साथियां वास्ते आप खाना तैयार करते हैं, अपने साथियां वास्ते आप खाना तैयार करते हैं। फिर हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम ने उन्हां दी निगहबानी करनी है, उन्हां दे उत्ते खलो जाना जिस तरह असी खड़े हो जाने किसी चीज़ की ज़रूरत है। मेरे नबी ने फरमाया खुश नसीब इंसान हो है जेड़ा अपने साथियां वास्ते आप खाना तैयार करे, फिर उन्हां दी निगहबानी करे, अल्लाह सिर्फ अल्लाह दी रज़ा वास्ते। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओ दुनिया तू ना डरने वाला, लोगा तू ना डरने वाला, या अय्युहल्लज़ीना आमनु जतनिबू कसीरम मिनज़्ज़न्नि इन्न बाज़ज़न्नि इस्मुन वला तजस्ससू वला यग़्तब बाज़ुकुम बाज़न। अल्लाह पाक फरमाते ने ओ ईमान वालो किसे दी गल ते यकीन न करो सिवाए अल्लाह दे और ओदे नबी दे। अल्लाह दी बात ते यकीन करो तुहाडा वक्त ज़ाया नहीं होएगा। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओए जेड़ा बंदा रब तू नहीं डरदा ओदे पैगंबर दी इताअत नहीं करदा, अल्लाह उस बंदे नू बेअकल गिनदा है। अल्लाह उस बंदे नू बेअकल गिनदा है कि इहदे अंदर अकल ही नहीं है, इहदे अंदर शऊर ही नहीं है, इहदे अंदर दिमाग ही नहीं है। अल्लाह पाक फरमाते ने ओ दुनिया वालो आमनु जतनिबू कसीरम मिनज़्ज़न्नि इन्न बाज़ज़न्नि इस्मुन वला तजस्ससू वला यग़्तब बाज़ुकुम बाज़न। अल्लाह पाक फरमाते ने इहो जिहा गुनाहां तू बच जाया करो, इहो जिहा गलतियां तू बच जाया करो, लोगां दे गुमान तू बच जाया करो। जदों तुसी पुछण लग पाओगे, सवाल करन लग पाओगे यार गल फलां तू कीती या नहीं कीती है, आमनु जतनिबू कसीरम मिनज़्ज़न्नि। अल्लाह पाक फरमाते ने किसे ते ज़्यादा यकीन करना, ज़्यादा इतबार करना, अल्लाह पाक फरमाते ने एक दिन तुहानू नुकसान देगा। ओ ते गल बंदा कोलों ही कर देंदा है, यार फलां ने आखी है, यार फलां बंदे ने आ गल कीती, बंदे अक्सर कोलों ही गल्लां कर देंदे ने। अल्लाह पाक फरमाते ने नौजतानिबू कसीरम मिनज़्ज़न्नि, लोगां ते इतबार करना छोड़ दो,
تحقیق کرنا شروع کر دے ہوئے کوئی بھی بات ہے اگر اس طرح کرو گے یار گل انہیں کیتی ہے انہوں میرے کول لے کے آئے یا میں تیرے نالوں دے کول جانا وا میرے نبی نے فرمایا کوئی بندہ او گل دوبارہ نہیں کرے گا دوبارہ وہ تیرے نال ایسی بات نہیں کرے گا اللہ پاک فرماتے نے میری گل منو بغیر تصدیق دے میری گل منو بغیر ہیلو حجت دے میری بات منو اللہ پاک فرماتے نے او دا تو انو فائدہ ہوئے گا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اکرام ایویں ہی کریا کرتے آنو ایسے طرح ہی کریا کرتے آنو بغیر تصدیق دے بات نو مان لینا آقا علیہ السلام دا ایک صحابی ہے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ مشہور حدیث ہے میرے نبی دی آقا علیہ السلام دا پیارا ہے گل کیتی ہے لوگاں نے بات کیتی ہے لوگاں نے تے آقا علیہ السلام اتھے موجود نے میرے نبی دی زبانی چو گل نہیں سنی لوگ کہہ رہے نے تے آقا علیہ السلام نے اس طرح آکھے آئے تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی موجودگی اندر آکھن لگا بھئی میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس طرح واقعی آکھے آئے آقا فرماتے نے تو سنیا نہیں ہے تو میری گل سنی نہیں ہے میں تیرے کول گل کیتی نہیں ہے آکھ لگا محبوب جی میں جدوں دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھیا ہویا ہے میرا دل اے تسلیم کرتا ہے جو میرے پیغمبر نے آکھیا ہے وہ سچیاں گلاں نے جو میرے نبی نے آکھیا ہے وہ سچیاں گلاں نے جو اللہ دے قرآن نے آکھیا ہے وہ سچیاں گلاں نے رب العالمین فرماتے نے اگر ایویں میرے تے اعتبار کریں گا اعتبار کر کے عمل کریں گا روزے دار نمازاں پڑھن والے زیادہ بندے جہنم دے اندر چلے گئے زیادہ سخاوتاں کرن والے لوگ جہنم دے اندر چلے گئے زیادہ مالدار بندے جہنم دے اندر چلے گئے آقا علیہ السلام دے مگر مدینے دے اندر نمازاں پڑھن والے لوگ جہنم دے اندر گئے نہیں ہے کیوں گئے نہیں ہے کیونکہ انہاں لوگانوں اللہ تے اعتبار ہی نہیں سی انہاں بندیانوں اللہ تے یقین ہی نہیں سی وہ سارے کم کرتے سن دنیا نو وکھاؤن واسطے وہ نمازاں پڑھتے سن دنیا نو وکھاؤن واسطے وہ گلاں کرتے سن دنیا نو وکھاؤن واسطے وہ روزے رکھتے سن دنیا نو وکھاؤن واسطے وہ عمل کرتے سن دنیا نو وکھاؤن واسطے اللہ پاک فرماتے نے ان بعض الظنی لوگاں تے اعتبار کرنا لوگ تینوں تباہ کر دین گے لوگ تینوں ختم کر دین گے اللہ اکبر اللہ اسی طرح ہی میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگاں تے اعتبار بے شمار آتا اللہ تے قرآن دیاں نے بے شمار میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کسے بندے تے ایمیں ہی اعتبار کر لینا ایمیں ہی اعتبار کر لینا ایک بندہ میرے نبی کو آیا ہے آکے آکھن لگا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی جی صحابی ہے میرے نبی دا حدیث حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو لے کے آیا ہے حدیث میرے نبی دی ہے بھی صحابی حضرت عمر فرماتے نے جتنی دیر تک میں نو دو گواہ نہیں لے کے آئے گا انی دیر تک میں تینوں چھڑا کا نہیں ہے کیونکہ تو گل کیتی ہے میرے نبی دی تو بات کیتی ہے میرے نبی دی کہ آقا علیہ السلام نے انج فرمایا ہے نبی علیہ السلام نے انج آکھیا ہے اللہ پاک فرماتے نے اعتبار کرو یقین کرو تے کامیاب ہو جاؤ گے یقین کرو تے کامیاب ہو جاؤ گے اگر یقین نہیں کرو گے ناکام ہو جاؤ گے اسی قرآن بھی سننے نبی دا فرمان بھی سننے اللہ دیاں گلاں بھی سننے میرے
میرے محبوب پیغمبر نے فرمایا جدی عمر 60 سال ہو جائے تے او دے اندر ایمان نہ آوے انہوں چھاڑ دیو عمر 60 سال ہو جائے پھر انہوں قرآن تے اعتبار نہ ہوئے حدیث تے اعتبار نہ ہوئے اللہ دیاں گلاں تے اعتبار نہ ہوئے اللہ پاک آپ قرآن دے اندر آنتا ہے میرے نبی جی انہوں چھڑ دے ہوئے او دے دل دے اندر رب دا ڈر پیدا نہ ہوئے حالانکہ 40 سالاں بعد رب بندے دا حیا کرن لگ پیندا ہے 40 سالاں بعد اللہ بندے دا حیا کرن لگ پیندا ہے 40 سالاں بعد تے جدو سر چ چٹے والا جان داڑھی وچ چٹے والا جان اللہ اس بندے دی دعا کدے نہیں موڑدا اللہ اس بندے دی دعا کدے نہیں موڑدا جدے چٹے والا جان اللہ پاک اینا حیا کرتا ہے نبی علیہ السلام نے فرمایا اللہ نے اپنا وعدہ پورا کر دیتا ہے تینوں 60 سالاں دی عمر دے کے اپنا وعدہ پورا کر دیتا ہے 60 سالاں تو بعد اگر تو جیویں گا تے تیرے واسطے غنیمت ہے 60 سالاں تو بعد اگر تینوں رب زندگی دے وے او تیرے واسطے غنیمت ہے جویں مال غنیمت ہوندا ہے نبی علیہ السلام نے فرمایا تیرے واسطے او زندگی مال غنیمت ہے تیرے واسطے 60 سالاں بعد عمر مال غنیمت ہے جویں مال غنیمت کٹھا کریدا ہے ایویں اجر کٹھا کر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 60 سال عمر دے کے اللہ تعالیٰ اپنے وعدے سارے تیرے تے پورے کر دیتے نے اپنیاں گلاں ساریاں تیرے تے پوریاں کر دیتیاں نے اس واسطے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جتنا اللہ تے اعتبار کرو گے جتنا رب تے یقین کرو گے اتنا ہی زیادہ کامیاب ہو جاؤ گے اتنا ہی زیادہ اللہ تو اجر پاؤ گے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں ویکھیا ہے آسمان تے گیا جہنم تے اندر کچھ لوگاں نو ویکھیا آقا فرماتے نے او ندیاں چڑیاں براچھاں نے انہاں نو چیریا جا رہا ہے آقا علیہ السلام نے فرمایا میں پوچھیا کیوں اور میں نے دسیا گیا اے شام دی اذان دا انتظار نہیں سن کرتے جلدی جلدی روزہ افطار کر لیندے سن جلدی جلدی میرے نبی نے فرمایا او بندہ تباہ ہو جائے گا جیڑا ہر کم جلدی جلدی کرے گا دعا کر کے انتظار کرو دعا کر کے انتظار کرو اللہ اکبر اللہ عمل کر کے انتظار کرو اچھا عمل کر کے اچھے دا انتظار کرو برا کر کے برے دا بھی انتظار کرو اے نہیں کہ اچھے دا انتظار کرو برے دا بھی انتظار کرو اللہ پاک فرماتے ہیں اگر برا کیتا ہے تے میرے وعدے دا انتظار کرو رب العالمین فرماتے ہیں ان بعض الظن اسم ولا تجسسوا کسے تے ایویں اعتبار کرنا تینوں تباہ کر دے گا تینوں برباد کر دے گا ایویں اعتبار کرنا ایویں گل کرتے نے فلاں دی بیٹی اس طرح دی ہے ایویں گل کیتی ہے تو ویکھیا ہے نہیں ویکھیا فلاں نے آکھیا سی اونے ویکھیا ہے نہیں ویکھیا فلاں نے آکھیا سی اونے ویکھیا ہے نہیں ویکھیا پھر کی تو گل لئیے سنی سنائی ہے اللہ فرماتے نے اسم والا تجسسوا ولا یغتب بعضکم بعضا اللہ پاک فرماتے نے جتنا گناہ اگے پھیلائے گا جتنی غلطی اگے پھیلائے گا تینوں تے پتہ ہی نہیں ہے تینوں تے علم ہی نہیں ہے لیکن گل تو کر دیتی ہے فلانے دی بیٹی اس طرح دی ہے فلانے دا بیٹا اس طرح دا ہے فلانے دا گھر اس طرح دا ہے فلانا ایو جیاں گلا فلانے چوک دے اندر پیا کردا فلاں جگہ تے پیا کردا اللہ فرماتے نے آمنو جتانی بو او ایمان والو بچ جاؤ
او ایمان والو ایو جیاں گلاں تو بچ جاؤ کیوں ایو جیاں گلاں تو بچ جائیے یہ کسے دی بیٹی تے بغیر تصدیق دے کوئی گل کرے گا اللہ تے گل تصدیق والی بھی نہیں کرن دیندا اللہ تے گل تصدیق والی بھی نہیں کرن دیندا اللہ تے گل ایو جی کرنی نہیں دیندا ایک صحابی میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا میرے نبی کو آ کے بہ گیا گل کیتی ہے گناہ دی آکھ لگا محبوب جی گناہ کر دیا ویکھے آئے تے میرے نبی نے او دے لوں منہ دوئے پاسے کر لیا آئے پھر او دوئے پاسے آیا آئے آکھ لگا محبوب جی اسی طرح ایک عورت میرے نبی کو آئی آئے آکھ لگی میں گناہ کر لیا آئے میرے نبی نے منہ دوئے پاسے کر لیا آئے پھر انہیں آکے آکھیا میرے کلو گناہ ہو گیا ہے میرے نبی نے پھر منہ دوئے پاسے کر لیا آئے پھر میرے نبی نے آکھ لگی او محبوب جی میرے کلو غلطی ہو گئی ہے میرے تے ہاتھ لا دے ہوئے اللہ پاک فرماتے نے لا یحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم اللہ پاک فرماتے نے میں نو اس بندے نال کوئی پیار نہیں ہے جڑے لوکاں دے گناہ ہوئے ہوئے لوکاں دے سامنے ظاہر کرتا ہے گناہ ہوئے ہوئے نے لیکن لوکاں دے سامنے ظاہر کرتا ہے فلانے نے فلانی جگہ تے شراب پیتی سی ہے فلانی نے میرے نبی نے فرمایا اس آیت دی تفسیر دے اندر لکھیا ہے اگر تو آڈے کولوں کوئی گناہ ہو جائے بندیاں نہ دسیا کرو لوگاں نہ دسیا کرو کیونکہ لوگ تو آڈا گناہ اگے تک پہنچا دین گے تے رب تو آڈا گناہ کسے نو نہیں دسے گا اللہ تو آڈا عیب کسے نو نہیں دسے گا میرے نبی نے فرمایا ہے جس طرح کسے دا عیب چھپاؤ گے اللہ تو آڈے عیب چھپائے گا کسے دیاں غلطیاں چھپاؤ گے اللہ تو آڈیاں غلطیاں چھپائے گا کسے دے عیب چھپاؤ گے اللہ تو آڈے عیب چھپائے گا کسے دا گناہ چھپاؤ گے اللہ تو آڈا گناہ چھپا دے گا رب العالمین فرماتے نے ان بعض الظنی اگر اے میں کسے تے اعتبار کرن لگ گیا انہوں پکڑتے نال لے جا آ میرے نال چل میں نو سناؤ دے کھولوں میں نو دے کھول لے جا اللہ پاک فرماتے نے ایسے شیطان آدمی تو بچ جاؤ ہے ایسے شیطان انسانہ تو بچ جاؤ ہے ان بعض الظن اسم ولا تجسسوا ہے سب تو بڑا گناہ ہے کہ تو انو لوگ تباہ کر دیں گے کسے دربار تے جاؤ گے وہ آکھے گا یار فلاں بندہ بڑا کرنی والا ہے تسی پوچھو گے کتھے لکھیا ہے انہوں پتہ نہیں ہے کوئی آکھے گا یار بڑیاں رحمتاں ہو گئیاں نے کتھے ہوئیاں نے وہ آکھے گا انہوں پتہ نہیں ہے اللہ اکبر اللہ گلاں کری جائے گا لیکن کوئی تصدیق نہیں دے گا رب العالمین فرماتے ہیں اسم ولا تجسسو جدو کسے تے اعتبار کرو گے پھر تباہ ہو جاؤ گے جدو اپنے رب تے اعتبار کرو گے اپنے رب تے اعتبار کرو گے پھر کامیاب ہو جاؤ گے اپنے اللہ تے اعتبار کرو گے پھر کامیاب ہو جاؤ گے روزہ رکھ کے اپنے اللہ تے اعتبار کرو کامیاب ہو جاؤ گے نماز پڑھ کے اپنے رب تے اعتبار کرو کامیاب ہو جاؤ گے عمل کر کے اپنے رب تے اعتبار کرو کامیاب ہو جاؤ گے کثرت نال رب دا ذکر کریا کرو کامیاب ہو جاؤ گے اللہ پاک فرماتے نے وہ سارے کم میں تیرے نال کرنے نہیں اس واسطے اعتبار بھی میرے تے کریا کر اس واسطے یقین بھی میرے تے کریا کر اس واسطے باتاں بھی میریاں ہی منیا کر رب العالمین فرماتے نے اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا کسے دے سامنے کسے دا عیب نہ بیان کریا کر کسے دی چہرے دی بدصورتی نہ بیان کریا کر
کسے دا قد کاٹ نہ بیان کریا کر کسے دی مال و دولت دی تنگی نہ بیان کریا کر کسے دے گھر دا ذکر کسے دے سامنے نہ کریا کر کسے دی بیٹی دی بدصورتی خوبصورتی بیان نہ کریا کر یغتب بعضکم بعضا اگر کسے دی بدصورتی بیان کریں گا اللہ دا گلہ کریں گا کسے دا مکان دی تو بدصورتی بیان کریں گا اللہ دا گلہ کریں گا یہ کسے دی رزق دی تنگی بیان کریں گا اللہ دا گلہ کریں گا یہ کسے دی پریشانی بیان کریں گا اللہ دا گلہ کریں گا کسے دی بیٹی دی عیب بیان کریں گا اللہ دا گلہ کریں گا کسے دا دکھ بیان کریں گا اللہ دا گلہ شکوہ تو بندیاں دے سامنے کریں گا اللہ پاک فرماتے نے یغتب بعضکم بعضا تیرا یہ حق نہیں ہے میں بناواں تو نقص کٹے تیرا یہ حق نہیں ہے میں بناواں تے تو نقص کٹیں تیرا یہ حق نہیں ہے جدے عیب بیان پیا کرنا ہے وہ میں نہیں بنایا جنہوں رزق تھوڑا دیتا ہے انہوں میں نہیں دیتا جنہوں زمین نہیں دیتی انہوں میں نہیں دیتی جنہوں مال دولت نہیں دیتا انہوں میں نہیں دیتا جنہوں جائیداد نہیں دیتی انہوں میں نہیں دیتی یہ تینوں مکان دیتا ہے تے میں دیتا ہے یہ تینوں عزت دیتی ہے تے میں دیتی ہے یہ تینوں وقار دیتا ہے تے میں دیتا ہے یہ تینوں شان و شوکت دیتی ہے تے میں دیتی ہے یہ سکھ سکون عطا کیتا ہے تے میں عطا کیتا ہے یہ تیری اولاد نو عقل مند بنایا ہے تے میں بنایا ہے اس واسطے میرے گلے بندیاں تے سامنے نہ کریا کر وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا اللہ پاک فرماتے ہیں اگر ایمیں ہی کرتا رہے گا تیرے عمل ضائع ہوندے رہن گے اگر ایویں ہی کرتا رہے گا تے تیرے عمل ضائع ہوندے رہن گے اللہ پاک فرماتے ہیں ایک وقت آئے گا فَتُصْبِحُوا عَلَى مَا فَعَلْتُمْ نَادِمِينَ ایک وقت آئے گا تو اپنے ہتھانوں چک وڈ کے آکھیں گا ہائے میں کی کر بیٹھا میں نو کوئی فائدہ نہیں ہویا میں ساری زندگی اپنا وقت گزاریا میں نو کوئی فائدہ نہیں ہویا میں ساری زندگی چگلیاں کیتیاں میں نو کوئی فائدہ نہیں ہویا گلے شکوے کیتے آپس وچ بہ کے کوئی فائدہ نہیں ہویا ایک دوے تے نقص کٹے کوئی فائدہ نہیں ہویا لوکاں دیاں اولاداں تے ذکر گھر دے اندر بہ کے کیتے کوئی فائدہ نہیں ہویا نبی علیہ السلام نے فرمایا اس تو بہتر ہے کہ گھر دے اندر ذکر بہت زیادہ کریا کرو اللہ تعالیٰ تو آٹے حالات بدل دے گا گھر دے اندر نماز پڑھیا کرو اللہ تعالیٰ تو آٹے حالات بدل دے گا پھر عمل او کرو جڑا سنت دے مطابق ہوئے کسے نو وکھاؤن واسطے نہ ہوئے سنت دے مطابق ہوئے اور صرف اللہ نو وکھاؤن واسطے ہوئے اور سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا او سینے لگائی جائیں سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا او سینے لگائی جائیں لوکاں دیاں گالاں جھڑکائیں لوکاں دیاں گالاں جھڑکائیں او جوڑی وچ پائی جائیں سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا حسن صہیب وانگوں حسن صہیب وانگوں زید خبیب وانگوں حسن صہیب وانگوں زید خبیب وانگوں پاک نبی دے اتوں پاک نبی دے اتوں او جندڑی گھمائی جائیں سنت
سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا او سینے نال لائی جائی سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا او دل وچوں شرک کٹی رب دا نا بوا چھڈی او دل وچوں شرک کٹی رب دا بوا چھڈی دل وچوں شرک کٹی رب دا نا بوا چھڈی لوگ وہابی آکھن اے جم جم اکھوائی جائی سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا او سینے نال لائی جائی سنت نبی دی سجنا لوکاں دیاں گالاں چھڑکاں او جھولی وچ پائی جائی سنت نبی دی سجنا لا الہ تے ہو جا پکا او ظالم جے کرن تھکا لا الہ تے ہو جا پکا ظالم جے کرن تھکا مائی سمیا وانگوں بدن چرائی جائی سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا او سینے نال لائی جائی لوکاں دیاں گالاں جھڑکاں او جوڑی وچ پائی جائی سنت نبی دی سجنا کلمہ بلال پڑھیا کفر دا سینہ سڑیا کلمہ بلال پڑھیا کفر دا سینہ سڑیا اسے او کلمے دا یارا اسے کلمے دا یارا اسے ہی کلمے دا یارا ورد پکائی جائی سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا او سینے نال لائی جائی لوکاں دیاں گالاں جھڑکاں جوڑی وچ پائی جائی سنت نبی دی سجنا چادر نانی بھی چھٹی دل وچوں کفر کڈی چادر نانی بھی چھٹی دل وچوں کفر کڈی اللہ اکبر منی خود نو گرائی جائی سنت نبی دی سجنا او سنت نبی دی سجنا او سینے نال لائی جائی سنت نبی دی سجنا اج بدعت دا زور ہویا اج بدعت دا زور ہویا بدعت دا شور ہویا اج بدعت دا زور ہویا بدعت دا شور ہویا سنت دا جھنڈا تو بھی ہے سنت دا جھنڈا تو بھی ہے یکتے جلائی جائی سنت نبی دی سجنا سنت نبی دی سجنا او تو سینے نال لائی جائی لوکاں دیاں گالاں جھڑکاں حسن صہیب وانگوں زید خبیب وانگوں حسن صہیب وانگوں زید خبیب وانگوں پاک نبی دے اتوں جندڑی گھومائی جائی سنت نبی دی سجنا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین